أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما الحياة الدنيا إلا متاع الغرور صدق الله مولانا العظيم انگنت اور لاتعداد رب ارض و سما دی حمد و ثنا تو بعد لکھاں تے کروڑا درود و سلام آمنہ دلال مہک حسن و جمال امام الانبیاء خیر الورا شمس الزہا بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی کے واسطے حضرات اشرف المخلوقات کے بندہ جنہوں اللہ نے عقل نہ نوازے ہے، بصیرت نہ نوازے ہے، شعور نہ نوازے ہے، یہ بات دی اللہ دے فضل نال فطرت دی اندر شامل ہے، یہ طہارت اور پاکیزگی نو پسند کر دے۔ یہ وجہ ہے کہ یہ بندہ اپنے گھر نو سنوار دے۔ تسی دیکھو جتھے انہیں رہنا ہوئے اپنی استطاعت دے مطابق اپنی طاقت دے مطابق ایک گھر بنا دے، گھر نو سنوار دے، مزین کر دے، او دے اندر آرام زیادہ تو زیادہ ایک کیویں لے سکتا ہے اس بات دا بھی اہتمام کر دے۔ تسی دیکھ لو سردی آ جائے تے کیویں اس طرح سردی دے مطابق رضائی کمبل دا اہتمام سردی تو بچن واسطے اہتمام کر دے، گرمی آ جائے تے گرمی تو بچن دے ذرائع اور گھر دے نال فطرتی طور تے انہوں لگاؤ ہوندے، پیار ہوندے، کسے انداز دے نال خوبصورت کر دے، کدے کسے انداز دے نال سوار دے، کدے چونا کر کے، کدے پینٹ کر کے، مختلف انداز نے یہ دے اپنے گھر نو سوارنے دے اور اپنے گھر نو خوبصورت بنان دے، اپنے گھر نو آرام دے بنان دے۔ جڑے گھر نو چونا کر رہے ہیں، جڑے گھر نو پینٹ کر رہے ہیں، پتہ کوئی نہیں کتنی دیر دے وچ رہنا ہے تے جتھے صدیاں رہنا پوے گا اس گھر دی پرواہ تے فکر کوئی۔ اصل فکر تے اس گھر دی ہے نا جڑے گھر دی اندر میرے بھائی صدیاں رہنا پوے گا اور اے دے تو کسے بندے دا انکار نہیں ہے، ہر کسے نے جانے اس گھر تو مراد قبر والا کارے، عالم برزخ مٹی اندر دبا دیتا گیا، پھر بھی او دے واسطے قبر ہے، پانی وچ ڈوب کے مر جائے پھر بھی او دے واسطے قبر ہے، اگر انہوں جلا کے راکھ بنا دیتا جائے پھر بھی او دے واسطے قبر ہے، آسمان اندر اٹھ جائے پھر بھی او دے واسطے قبر ہے۔ دعا کرو اللہ رب العزت ساڑھے سارے واسطے قبر والا معاملہ آسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابی کو دفنان واسطے قبرستان دے اندر موجود نے، حال قبر دے اندر کچھ دیر جگہ دے پیر حضرت تشریف فرمانے اے صحابی بیان کر دینے اللہ کے نبی نے اسرا تیلا تنکا پڑیا ہوئے ہے، اسرا زمین تیری کماتے جا رہے ہیں، اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں وچوں اتھرو ڈگدے جا رہے ہیں، آنسو ڈگدے جا رہے ہیں۔ اسرا اللہ دے نبی نے اپنا چہرہ مبارک اٹھایا، مخاطب کر دینے یا اخوانی لمثل هذا فأعدوا یا اخوانی لمثل هذا فأعدوا۔ اے قبر والا معاملہ بڑا سخت جے، ایک تیاری کر لو نا۔ اللہ دے نبی نے فرمایا سی ما رأيت منظرا
वल कब्र अफज़अ मिन्हु, कब्र नालों वहशत वाली जगह कोई नहीं, कब्र नालों खौफनाक जगह कोई नहीं। उत्थे वहशत बड़ी हो, उत्थे तन्हाई बड़ी हो, कब्र दा अज़ाब बड़ा है। दुआ करो अल्लाह सानू सारियां नू इहदे मुताबिक ही तैयारी करने दी मेरे भाई तौफीक अता फरमाए। और अल्लाह दे पैगंबर ने फरमा दिते इम्मा रौज़तुम मिर रियादिल जन्नह, इहदे नसीब दी बात है किते वास्ते ओ जन्नत दा टुकड़े और किते वास्ते मेरे भाई जहन्नुम और ओदे अंगारे। अल्लाह रब्बुल इज्जत सानू तैयारी करने दी तौफीक अता फरमाए और इंज दी फिक्र अता फरमाए जिवें दी फिक्र अल्लाह दे नबी दी तरबियत दी अंदर सहाबा किराम को मिल गई। सैयदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु रोंदियां रोंदियां आंसुआं दियां झड़ियां लगियां होइयां। सवाल करने वाला सवाल करदा जदों कब्र दी बात होंदी है ना तुसी किस रोंदे और रोंदे जांदे हो ना। सैयदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला फरमांदे ने ए पहली मंजिल है आखिरत दियां मंजिलां विचों पहली मंजिल है। जेड़ा इत्थे कामयाब हो अगे भी कामयाब हो जाएगा ते जेड़ा इत्थे फस गया जेड़ा इत्थे नाकाम हो गया उहदे वास्ते ते अगे नाकामियां ही नाकामियां ने। हर किसी ने जाना मेरे भाइयों दुनिया ते कोई नहीं रहिंदा। और अज दी मेरी गुफ्तगू दा महवर कब्र दा अजाब इहदे ते साडा सारियां दा ईमान है, ये अल्लाह दा फजल है क्योंकि कब्र दे अजाब नू रब दी कलाम कुरान मजीद ने बयान फरमाया अन्नार युरज़ूना अलैहा गुदुव्वन व अशिय्या। कब्र दे अजाब नू मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया केड़े ओ बेनसीब ने जिन्हां नू कब्र दा अजाब होया करदे ते असी की करिए इस दुनिया दी अंदर कि कब्र दे अजाब तो सानू निजात मिल जाए। अल्लाह ओ काम करने दी तौफीक अता फरमाए जिन्हां दे नाल कब्र दे अजाब तो निजात बनदी है और अल्लाह रब्बुल इज्जत उन्हां कम्मां तो महफूज फरमाए जिन्हां दे नाल मेरे भाई कब्र दा अजाब हुंदा है। हर किसी ने जाना वेंदे नहीं जे चौधरी ते तद भी अमीर ते तद भी गरीब ते तद भी सावां दी डोर जदों टुट जाया करती है ना उदों देर फिर कोई नहीं लगाया करता। इस वजह तो ना बाबा जी ने तर्जुमानी फरमाई वो जदों आखिरी वक्त हुंदा है ना कफन पहना दिता गया इनू नहला दिता गया फिर देर नहीं करते आंदे की ने फिर आखन ज़ियारत कर लो फिर आखन ज़ियारत कर लो आखिरी बार जे फिर आखन ज़ियारत कर लो आखिरी बार जे देर ना करियो एदी कब्र तैयार जे आए फिर वेखन इसनू आए फिर वेखन इसनू दोस्त तैयार जे वेखन प्यारे प्यारे ताई दुनिया दियां दौलतां कोई नहीं दुनिया दी रेल वेल कोई नहीं अज ओहदे मुक गए ने अज मनसे मुक गए ने अज चौधरा मुक गईयां ने अज आकड़ा मुक गईयां ने आंदे ने दे के हुसन गल विच कफनी चपाइया ले होए वीरा तेरी ऐ होई कमाइया छड्ड के पजांदे तेरे भैणा ते भाईया किसे भी साथ कीता नहीं उड़ गया तोता जेड़ा बोलियां सिखांदा उड़ गया तोता जेड़ा बोलियां सिखांदा रह गया पिंजरा खाली डर पिया आमदा प्यारे तो प्यारा कोई हथ नीलामदा टुट गए निसाब दूर ताई। इस बंदे नू किसरा मेरे वीर चार पाई ते लटा करके कब्रस्तान वाले ले जाया जा रहा सोचिया करना कदे तेरी चार पाई नू भी उठा
اٹھا کر کے لے جایا جائے گا۔ آج کسے دا اعلان سننا ہے، کدے تیرا اعلان ہو جائے گا۔ آج کسے دی نماز جنازہ پڑھنا ہے، کدے تیرے واسطے بھی نصیب ہویا تے دعا منگی جائے گی۔ اس طرح قبرستان اور قبر دی اندر اتار دیتا جائے گا۔ غور کرنا میرے بھائی، ایک دن ویلا میرے تے تیرے تے بھی آ جانا ہے نا۔ تے مولانا محمد حسین شیخو پوری صاحب رحمت اللہ علیہ انہوں نے بھی ترجمانی کی تھی۔ یعنی گمان بھریے تیری کی ذات نی، جانی گمان بھریے تیری کی ذات نی، ایک دن آنی تینوں جنگل وچ رات نی۔ ہٹا کٹا نو جاؤ کدے کہہ دیتا جائے نا، رات قبرستان دا چکر لگائے نا، ایک کہندا مینوں ڈر آوندا ہے قبرستان جاویں راتی ڈر لگدا ہے نا۔ او یار اج تے ڈر لگدا ہے نا، تینوں صدیاں زمین دے تھلے اسی جگہ تے کلیاں رہنا پوے گا۔ اوتھے وحشت بڑی ہو، اوتھے تنہائی بڑی ہو، کہندا جانی گمان بھریے تیری کی ذات نی، ایک دن آنی تینوں جنگل وچ رات نی۔ قبراں وچ گیا کسے پوچھنی نی بات نی، جنہاں دے سنگ تو وریت لگائیا، چٹھی اسمانو احمد سرور نو آئیا۔ تے مولانا شمسام رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نو نور رنگ پر فرمائے۔ پیغام دیندے نے قبر مینوں تے تینوں یاد کریا کر دیے، جن نے جانے انہوں پتہ ہی کوئی نہیں، جن دے وچ جانے وہ دل وچ کتنی باری یاد کر دیے۔ اللہ یاد رکھنے کی توفیق عطا فرمائے، اللہ تیاری کرنے کی توفیق عطا فرمائے۔ ایک قبر بول کے پیغام دیندی ہے، میں وچ دیوانہ کوئی بتی تے چانن نال لے آوانی، میں وچ دیوانہ کوئی بتی تے چانن نال لے آوانی، میں وچ خرچ نہیں تو تو تے باجو خرچ نہ آوانی، میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بنانی میرا، دیوا بال لے آوی تو، دیوا بال لے آوی تو تے میں وچ بہت گنیرا، نبی گیا قبر دا ساتھی تے پڑھن قرآن پہچانو، دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی کے کوئی جانو۔ میرے بھائی ایک قبر دا عذاب پر حق ہے، لیکن کیڑے ہو بے نصیب بندے جنہاں نو قبر دی اندر عذاب ہویا کردا ہے، کیڑا ہو بندہ جنوں قبر وچ مار پیندی ہے، کیڑا ہو بے نصیب بندہ جنوں قبر وچ سزاواں ملدیاں نے۔ سب تو پہلا ہو بے نصیب بندہ جڑا اللہ دے قرآن اور دے ذکر تو اعراض کریا کر دے، جڑا رب دے ذکر تو منہ موڑیا کر دے۔ اللہ دی کلام نے اعلان فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ جڑا بندہ اس دنیا کے اندر اللہ دے ذکر تو منہ موڑیا کر دینا، اللہ دی یاد تو منہ موڑیا کر دائے، اسے دنیا دار بن گیا، اللہ دی یاد تو غافل ہو گیا، رب دی کلام قرآن دی بات سنتا نہیں، اللہ دے پاک پیغمبر دے فرمان والے غور نہیں کرتا، جن نے قرآن نو کنڈ کر دیتی ہے نا، اللہ دی یاد تو غافل ہو گیا، اس بندے نو قبر وچ عذاب ہویا کردا ہے، انہوں تے قبر دیاں سزاواں ملیا کردیاں نے نا، تے یاد کریا کرنا۔ کہن والا کہندا ہے جاوے قبر دی وادی نو آبادیاں دی
بربادی نو او جاوے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو پڑھ لا الہ الا اللہ جے تو قبر نو یاد کرے گا تیرا دنیا نال دل نہیں لگے گا جے تو قبر نو یاد رکھے گا اللہ دا فضل انشاءاللہ اس وجہ تو اللہ کے نبی نے فرمایا سی قبرستان کدے کدے گیا کرنا قبرستان جائے گا تینوں یاد آئے گی ایتھے پئے نے بڑیاں بڑیاں جوانیاں والے بڑیاں بڑے اونچیاں عہدہ والے تینوں بھی یاد آئے گی ایک ویلا میں اتھوں جانا پوے گا ایک وقت آئے گا اس دنیا تو کوچ کرنی ہوئے گی ایک رات آئے گی جڑی قبر دے وچ آ جائے گی آج گھر دے اندر مکان دے اندر جڑا بڑا خوبصورت بنان دی کوشش کرنا ہے لائٹ چلی جاندی ہے ہنیرا ہو جاندا ہے تینوں ڈر لگ جائے نا کوئی چیز ڈنگ نہ مار جائے کوئی نقصان نہ ہو جائے یار قبر دے اندر ہنیرا بڑائی قبر دے اندر سپ بڑے نے قبر دے اندر چوہے بڑے نے تو پہلا ہو بے نصیب بندہ جنوں قبر دا عذاب ہوئے گا جڑا رب دے ذکر تو موڑیا کردا ہے تے دوسرا بندہ مسند احمد دی اندر 20427 نمبر روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح جا رہے ہیں چلدیاں چلدیاں اللہ دے پاک پیغمبر فرماندے نے اینا دو قبراں وچ جڑے بندے نے نا انہاں دوناں نو عذاب پیا ہوندا ہے نا وما يعذبان فی کبیر کسے بڑے گناہ دی وجہ تو عذاب نہیں ہو رہا یار میں دسنا چاہنا وا کیڑے ہو بے نصیب بندے جنہاں نو قبر دی اندر عذاب ہوندا ہے نا اج انہاں دے اندر اگر میرا تے تیرا نام شامل نہ توبہ کریے استغفار کریے اور اس کام تو باز آ جائیے پہلا بے نصیب جڑا رب دے ذکر تو منہ موڑدا ہے نا اللہ دے ذکر تو منہ نہ موڑیا کر دوسرا بے نصیب بندہ جیڑا غیبت کریا کر دے اپنے بھائی دے گلے کریا کر جائے نا منہ تے گل کردا نہیں کنڈیوں پیچھے اودیاں بدخوئیاں کریا کردا ہے او دے عیب بول بول کر کے اونوں اس طرح نہ ذلیل کرنا چاہندا ہے اپنے مسلمان بھائی دے کنڈیوں پیچھے او دی غیبت کر دینا اللہ دے نبی نے فرمایا ایک بندہ انہاں دو قبراں دے وچوں غیبت کریا کردا سی اور دوسرا بندہ جدوں واش روم جاندا سی قضائے حاجت واسطے پیشاب دے چھٹیاں تو بچیا نہیں سی کردا اللہ رب العزت غیبت کو بھی محفوظ فرمائے اور جدو واش روم جائیے پیشاب دے چھٹیاں تو بچن دی توفیق عطا فرمائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا سی صحیح الجامع دی 3002 نمبر روایت تنزیہو من البولی فَإِنَّا مَتَا عَذَابَ الْقَبْرِ مِنْهُ جدو قضاء حاجت واسطے جاننا ہے طہارت پاکیزگی دا خیال رکھیا کر جڑا بندہ خیال نہیں کردا اس غفلت اور سستی دی وجہ تو انہوں عذاب ہویا کر دے پھر رب نو یاد کریا کر غیبت تو باز رہیا کر طہارت اور پاکیزگی دا اہتمام کریا کر اور صحیح بخاری دی اندر 1361 نمبر چوتھا او بے نصیب بندہ جنوں قبر وچ عذاب ہویا کر دے جنوں قبر وچ مار پیندی ہے جنوں قبر دی اندر سزاواں ملدیاں فکان یمشی بالنمیمتی جڑا چگلیاں کریا کردا ہے ایتھوں گل سنی ادھر دس دتی ادھر دی سنی ادھر دس دتی آپس دی اندر لڑائیاں پاندا ہے چگلیاں کردا ہے انہوں قبر وچ مار پیندی ہے انہوں قبر وچ عذاب ہوندا ہے چگلیاں نہ کریا کر غیبتاں نہ کریا کر چنگیاں گلاں اپنے بھائی دیاں پھیلا کر کے او دیاں عزتاں تو ودائے گا رب قبر دی عذاب تو محفوظ فرما دین گے اور میرے بھائی پنجواں بے نصیب بندہ جڑا بندہ دل دے اندر نفاق رکھدا ہے نا اتوں ہو رے وچوں ہو رے کہندا ہو رے کردا ہو رے جڑا دل دے
اندر نفاق رکھ دینا سنعذبهم مرتين ثم يردون اللہ دی کلام اس بات دی شاہد ہے جڑا بندہ دل دی اندر کوڑ رکھن والا دل دی اندر نفاق رکھن والا انہوں قبر دی اندر مار پیندی ہے انہوں قبر دی اندر عذاب ہوندا ہے نا اور صحیح ترغیب و ترہیب دی 1350 نمبر روایت شیما او بے نصیب بندہ جیڑا خیانت کریا کردا ہے نا فغلّ نمرتن فرمایا اے او بندے جن نے ایک چادر چوری کر لی سی اج قبر دی اندر او چادر آگ بن کر کے اے دے واسطے عذاب بن گئی ہے خیانت نہ کریا کر جڑا بندہ خائن ہوندا ہے نا اے دا خیانت کرنا اے دے خیانت دی وجہ تو اینوں قبر وچ مار پیندی ہے اے دی خیانت دی وجہ تو اینوں قبر وچ سزا ملدی ہے نا حاضرین مجلس صحیح ابن حبان دی 824 نمبر روایت ستواں او بے نصیب بندہ جنوں قبر وچ مار پیندی ہے جنوں قبر وچ سزاواں ملدیاں نے جیڑا اپنی زبان دا استعمال صحیح نہیں کردا وکان الاخر یوزی الناس بلسانہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ اپنی زبان تو بولدا ہے بڑا رکھا رکھا بولدا ہے آکڑا والے بول اللہ نو چنگے نہیں لگدے اے بڑیاں رکھیاں رکھیاں گلاں کردا ہے نا اس طرح بولدا ہے آکڑا والے بول اللہ نو چنگے نہیں لگدے اے کسے دا دل توڑن والے بول بولدا ہے لوکاں نو تکلیف دیندا ہے نا اپنی انا وچ جا کے اپنی چودراہٹ وچ جا کے اپنی میں جا کے اپنے غرور میں جا کے اور دولتاں تے اللہ بڑیاں بڑیاں نو دتا کردا ہے ایویں تیری گردن دی اندر سریا نہیں ہونا چاہیے جیڑا بندہ اپنی زبان دی پرواہ کیتیاں بغیر ایویں دے بول بولدا ہے نا کہ جڑے دل نو چیر کے رکھ دین والے بول ہوندے نے نا فرمایا اے او بے نصیب جنوں قبر دی اندر عذاب ہوندا ہے جنوں قبر دی اندر مار پیندی ہے جنوں قبر دی اندر سزاواں ملدیاں نے دعا کرو اللہ زبان دا صحیح استعمال کرنے دی توفیق عطا فرمائے بولیا کر سونا بولیا کر احترام نال بولیا کر پیار نال بولیا کر اخلاق نال بولیا کر اکرام نال بولیا کر دل پرچان والا بول بولیا کر دل توڑن والے بول رب نو چنگے نہیں لگدے اے آکڑا والے تکبر والے بول رب نو چنگیا نہیں لگیا کر دے کسے دا حق نہ ماریا کر جیڑا قرضہ اٹھا لیندا نا حق مار دے ایویں نو موت آ جاندی ہے نا تے اے جڑا قرضدار بندہ ہے نا جتنی دیر تک او دا قرض ادا نہیں ہوندا اللہ دے پاک پیغمبر فرماندے ترمذی دی 1079 نمبر روایت نفس المؤمن معلقۃ بدینہ جتنی دیر تک قرض ادا نہیں ہوندا اتنی دیر تک دی نفس دی جان معلق رہندی ہے نا تو میرے بھائی کوشش کرو کہ زندگی دی اندر ہی تواڈے سر تے کوئی قرضہ نہیں ہونا چاہیے انہاں باتاں دا اہتمام کریے دعا سکھلائی تھی نا اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک دعا پڑھیا کر اللہ تیرے سارے قرضے دور فرما دیں گے دعا کرو جیڑا کو قرض دے بوجھ لے دبے اللہ انہوں ایسی طاقت نصیب فرمائے کہ وہ اپنا قرض کو اتار لے تو میرے بھائیوں نامہ او بے نصیب بندہ جنوں قبر دی اندر مار پیندی ہے جنوں قبر دی اندر سزاواں ملدیاں جنوں قبر دی اندر عذاب کردا او بندہ جڑا تکبر کریا کردا ایویں آکڑیا پھردا صحیح بخاری دی 3485 نمبر روایت اللہ دے نبی نے فرمایا بینما رجل یجر ازارہ اے بندہ اس طرح اپنے گھروں نکلیا بڑا اچھا سوٹ پایا بڑی اچھی جتی پائی ہے اس طرح آکڑیا پھردا ہے نا بڑے تکبر نال چلدا ہے بڑے غرور نال چلدا ہے بڑے فخر نال چلدا ہے آکڑ اللہ نو چنگیاں نہیں لگدیاں آکڑ تے غرور رب نو پسند نہیں اے تکبر
اللہ کی ذات کو پسند نہیں۔ اللہ دے نبی نے فرمایا اے آکڑ آکڑ کے چلدا پیا نا اللہ کی ذات نو غصہ آیا اذ خسف اللہ بھی اے تکبر دی وجہ تو اے غرور دی وجہ تو اے آکڑ دی وجہ تو انو زمین دے وچ دنسا دتے فہوا یتجلجلو فی الارض الی یوم القیامہ قیامت دے درو دیوار تک زمین وچ دھنستا ہی جائے گا۔ اللہ دی ذات تکبر تو محفوظ فرمائے، آکڑا تو محفوظ فرمائے، آجزی نصیب فرمائے، اپنے رب کے جھکن دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائی دسواں او ذریعہ جڑا قبر دی اندر مار دا سبب بندا ہے، جڑا بندہ برے اعمال کردا ہے، صحیح الجامع دی 2241 نمبر روایت، اے عمل ہی نا بڑی بری صورت بن کے قبر دی اندر آ جائے گا۔ یہ بندہ ڈریا ڈریا اٹھے گا، ڈر ڈر کے پوچھے گا، وہ کہے گا ڈرن دی لوڑ نہیں، میں تیرا اوہی پورا عمل ہاں، تو بڑی بڑی بے فکری دے نال اور کسی قسم دی ٹینشن تو بغیر تو کریا کردا سی نا برے اعمال، دل کیتا تے نماز پڑھ لی، دل کیتا تے چھڑ دی، جھوٹ بولی آ رہے، پھیرا پھیری کیتی آ رہے، نمازہ چھڑی آ رہے، ڈنڈی ماری آ رہے، اے جتنے بھی غلط کام نے میرے بھائی اینا دی وجہ تو قبر دی اندر مار پہنی ہے، قبر دی اندر سزامہ مل دی ہے، قبر دی اندر عذاب ہوندے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلسلہ صحیحہ دی 2774 نمبر روایت او میرا بے عبد من عباد اللہ ایضرب فی قبرہی میت جلدہ اللہ دی ذات دی طرفوں فرشتے نو کم ہویا قبر دی اندر ایک بندے نو 100 کوڑے مارن دا حکم ہویا فلم یزل یسال اے بندہ دعا پیا کر دے اے منت پیا کر دے اے معافیہ پیا منگ دے معافیہ منگ دیا 100 کوڑیاں وچوں 99 کوڑے معاف ہو گئے۔ ایک کوڑا جدو اس فرشتے نے انہوں ماریا نا فَامْتَلَعَ قَبْرَهُ عَلَيْهِ نَارًا ایک کوڑا وجیا ہے اے دی قبر آگ نال پر گئی ہے۔ ہوش آیا پوچھتے منو کیوں مارتے جا رہے ہو، کیوں سلامہ دیتے جا رہے ہو؟ تے فرشتہ جواب دیں دے انکا صلیتا صلاة واحدہ بغیر طہور تو ایک نماز بغیر وضو دے پڑی سی جدی وجہ تو تنوے سزا ملی ہے اور وَمَرَرْتَ عَلَى مَظْلُومٍ فَلَمْ تَنْصُرْهُ کسے مظلوم بندے کو گزریا صاحب تے تو کو دی مدد نہیں سی کیتی۔ دعا کرو اللہ 5 وقت دا نمازی بڑھائے اور اچھے انداز میں وضو کرنے دی توفیق عطا فرمائے۔ امام ذہبی رحمت اللہ علیہ سیر علام النبلاء دی اندر واقعہ ذکر کر دینے نا ایک بی بی فوت ہو گئی، نہلا دیتا گیا، کفن پہنا دیتا گیا، جنازے تو بعد دفنا دیتا گیا۔ اینا بھائی جدو دفنان لگ گئے نا اشرفیاں دی تھیلی ایسرا قبر دی اندر رہ گئی، کار آیا تے یاد آیا مختلف وقت دے علماء دے فتوہ لیتا ہے نا کہ کوئی رد نہیں اچھے انداز دے نال او تھیلی نکالی جا سکتی ہے۔ جدو علماء دا فتوہ آیا ایسرا قبرستان پہنچیا، قبر کھود دیا جدو قریب پہنچیا نا تھوڑی جی جگہ خالی ہوئی ہے ویکھیا قبر آگ دے نال بھری ہے، ڈریا نسیا اپنی ماں دے کول پہنچیا یا اماں امی منو ایک گل تے دسنا پتر بہ جانا کی پریشانی لگی ہے، ماں جلدی دے نال دسنا اکھے ہویا کی ہے میری بہن کی کرنی سی ماں سمجھ گئی، ماں بول دی ہے او دی اندر کوئی عیب نہیں سی، او دی اندر کوئی غلطی نہیں سی، پھر ماں دسنا کی کرتی سی، ماں بول دی عیب کوئی نہیں سی،
صرف نماز اندر سستی کرتی سی، کدے ٹائم تے پڑھ لئی کدے لیٹ کر کے پڑھ لئی۔ اور جڑا بندہ لیٹ کر کے جان بوجھ کے نماز پڑھے انہیں واسطے اتنی سزاواں نے تو میرے بھائی میرے اور تیرے طرف اللہ محفوظ فرمائے، اللہ محفوظ فرمائے۔ اگر کوئی جرت کر لے جڑا بالکل پڑھتا ہی نہیں تو میرے بھائی وہ دا کی انجام ہوئے گا۔ دعا کرو اللہ انہا کمہ تو محفوظ فرمائے جنہ دی وجہ تو قبر دی اندر مار پہندی ہے، قبر دی اندر سزاواں ملدی ہے۔ تو آؤ دیکھو او کیڑے کام نے جنہ دی وجہ تو اللہ دے فضل اور دے کرم دے نال سانو قبر دے عذاب تو نجات مل سکتی ہے۔ کیوں جی ایک کام سارے بھائی کریا کریں گے؟ بعض بھائیوں نے نیند آ رہی ہے، ہاتھ کھڑو کہ ماشاءاللہ نیند بھی دور ہے، ہاتھ کھڑے کرو ماشاءاللہ، اللہ قبول فرمائے۔ ایک کام کرنے نے نا سارے بھائی نیت کر دینے اللہ ایک کام کرنے دی توفیق عطا فرمائے۔ آج تو لے کر کے کیڑے کام کرنے نے جنہ دے نال قبر دے عذاب کو نجات بڑھ جایا کر دیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سنن ابن ماجہ دی 2799 نمبر روایت، فرمایا او بندہ جڑا اللہ دی راہ دی اندر شہادت دی موت دا حقدار بن گیا، جنہوں شہادت دی موت مل جایا کر دیئے، انہوں اللہ 6 انعام دے نال نواز دینے، انہاں 6 انعامہ دے وچوں وَيُو جارو میں عذاب القبری، جڑا بندہ اپنی جان اللہ دے رستے دی اندر قربان کر دیندے اللہ دی ذات قبر دی عذاب تو محفوظ فرما دیندے نے۔ اس بندے نو قبر دے ہنیرے تو بچا لیا گیا، قبر دی تاریکی تو بچا لیا گیا، قبر دی عذاب تو بچا لیا گیا، قبر دی وحشت تو بچا لیا گیا۔ جی دی جان اللہ دے رستے دی اندر قربان ہوگی، پھر دعا کریا کرنا میرے تے تیرے ذمے ایوے سونی نیت دے نال سچے ارادے دے نال دعا کریا کر اللہ موت دیوی شہادت دی موت نصیب فرمائے۔ اور عمر فاروق رضی اللہ تعالیٰ کی طرح کیا کرنا، اللہم ارزقنی شہادتا فی بلد رسول کا، اللہ شہادت دی موت بھی دیوی کہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے شہر دیوی۔ دے خزانے وچ کیڑی کمی ہے؟ جڑا بندہ شہادت دی موت میں مل جائے اللہ انہوں قبر دے عذاب تو بچا دیندے نے۔ پھر دعا کریا کر اللہ موت دیویں شہادت دی موت دیویں۔ دوسرا خوش نصیب بندہ سنن ترمذی دی اندر 1074 نمبر روایت اللہ دے نبی نے فرمایا ما من مسلم یموت یوم الجمعہ او لیلۃ الجمعہ الا وقاه اللہ فتنۃ القبر۔ او بندہ جنوں جمعے والے دن موت آ گئی یا جمعے دی رات نو موت آ گئی الا وقاه اللہ فتنۃ القبر، اللہ اس بندے نو قبر دی عذاب تو محفوظ فرما دیندے نے۔ اور امام ترمذی رحمت اللہ علیہ بیان فرماندے نے کہ سانو حدیث تے ایمان رکھنا چاہیے کیونکہ قبر دے عذاب دا تعلق اللہ دے نال ہے، جنوں چاہے چھڈ دے جنوں جائے پکڑ لے، یہ اللہ دی مرضی نے۔ تے پھر دعا کریے اللہ شہادت دی موت دے اپنے پیغمبر دے شہر اندر موت دے اور جمعے دے دن یا جمعے دی رات نو وہ دے خزانے کیڑی کمی۔ تیسرا خوش نصیب بندہ سنن ابن ماجہ دی 3840 نمبر روایت ابن عباس رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی کان رسول اللہ يعلمنا هذا الدعاء كما يعلمنا السورة من القرآن۔ ابن عباس فرماندے نے اللہ دے نبی اے دعا سانو اس طرح سکھایا کردے سی جے قرآن دی کوئی
صورت سکھاندے سی نا تو میرے بھائی پہلی بات دے نا کہ منو چاہیے مینو اچھی انداز نال یاد کرا ترجمے نال یاد کرا اپنی اولاد نو سکھلاواں اللہ قبر دی عذاب تو اس طرح پناہ منگنے دی توفیق عطا فرمائے اللہ دے نبی دعا سکھلا گئے نا اللہم انی اعوذ بکا من عذاب جہنم و اعوذ بکا من عذاب القبر اللہ جہنم دے عذاب تو میں تیری پناہ منگنا ہوں اللہ قبر دے عذاب تو میں تیری پناہ منگنا ہوں و اعوذ بکا من فتنة المسیح الدجال و اعوذ بکا من فتنة المحیا والممات قبر دے عذاب تو اللہ دے پاک پیغمبر پناہ منگیا کردے سی تے سانو بھی میرے بھائی اگر قبر دے عذاب تو بچنا چاہنا نا پھر اللہ دی پناہ منگیا کر اے دعا پڑھیا کر اور شہادت دی موت دا سوال کریا کر نیک موت دا اللہ دے کولو سوال کریا کر اللہ رب العزت اہتمام کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دی کلام قرآن مجید نے رکھا گیا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ جڑا بندہ ایمان والا ہوندا نا ایمان دا مانا جدا ایمان ہے خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ دستگیر بھی اللہ گنج بخش بھی اللہ غوث اعظم بھی اللہ اولاد دینے والا رزق دینے والا عزت دا مالک ذلت دا مالک ایمان جدے بندے دا قائم ہے او دے ایمان دی وجہ تو اللہ قبر دی عذاب تو محفوظ فرما دیندے نے پھر ایمان رکھے کر اللہ دی ذات تے بھروسہ رکھے کر او دے تے توکل کرے کر او دا ہو کے زندگی گزارے گا نا اللہ قبر دی عذاب تو محفوظ فرما دیں گے اور اللہ دی ذات نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون قبر دی عذاب تو اگر بچنا چاہنا ہے نا جو اللہ نے دولت ایمان والی دیتی ہے نا اے دیتے پکا ہو کے زندگی تو گزار لے رب قبر دی عذاب تو محفوظ فرما دیں گے کہتے سی بیک سکنے نا میرے بھائی لا الہ الا اللہ تے بولے اقرار تے کیتے لا الہ الا اللہ تے پکا ہو جا خوشی ہوئے کمی ہوئے تیرا تعلق اللہ نے ٹوٹنا نہیں چاہیے امیری ہوئے غریبی ہوئے تیرا تعلق اللہ نے کمزور نہیں ہونا چاہیے جی میں موسم بدل ہے نا ایویں بدلیا نہ کر زندگی حالات بدل دیے تے بدل دی رہے تو پکا اس طرح ہو جا تیرا تعلق اللہ دے نال پکا اس طرح ہو جائے زندگی دی اندر اور میرے بھائی رات ہوئے دن ہوئے فجر ہوئے ظہر ہوئے عصر ہوئے مغرب ہوئے عشاء ہوئے زندگی حالات بدل دیے تے بدل دی رہے تیرا تعلق اللہ نال بدلنا چاہیے نہیں بدلنا چاہیے پکے ہو کے زندگی تو گزار لے اللہ قبر دی عذاب تو محفوظ فرما دیں گے اور اللہ دی کلام نے اعلان فرمایا وَأَنْجَيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ نجات اس بندے نو ملیا کر دیے چھٹکارا اس بندے نو ملیا کر دینا جدے دل دی اندر اللہ دا خوف ہویا کر دے اگر قبر دی عذاب تو بچنا چاہنا ہے نا قبر دی مار تو بچنا چاہنا ہے نا قبر دی وحشت تو بچنا چاہنا ہے نا اور قبر دی سزاواں تو نجات چاہنا ہے جویں تیرے دل دی اندر اللہ دا خوف ہوئے گا او دا ڈر تے تقوی ہوئے گا رب قبر دی عذاب تو نجات عطا فرما دیں گے جدے دل میں اللہ دا خوف ہوئے وہ نماز چھڈیا کرتے جدے دل اندر اللہ دا خوف ہوئے وہ جان بوجھ کے جھوٹ بولیا کرتے جدے دل دی اندر اللہ دا خوف ہوئے وہ ہیرا پھیری
کریا کر دے نہیں میرے بھائی ایمان میں بھی قائم کریے اور اللہ دا ڈر او دا خوف اور جواب دہی دے احساس میں بھی میرے بھائی زندہ کریے رب دی کلام نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم جیڑا بندہ اللہ دی راہ دے اندر اپنی جان نچھاور کر دے نا اللہ دے رستے دی اندر جہاد کر دے اللہ دے رستے دی اندر نکل دے اللہ دی ذات اس بندے نو بھی قبر دی عذاب تو محفوظ فرما دیندے نے اور اللہ دے رستے دی اندر پیرا دیندیاں مسلماناں دے مال جان دی حفاظت کردیاں اگر کسے بندے نو موت آ جائے تو او دے بارے بھی سنن نبی داؤد دی روایت موجود وَيُؤْمَنُ فِتَانَ الْقَبْرِ اللہ دے نبی نے فرمایا اس بندے نو قبر دے عذاب تو نجات عطا فرما دیتی جاندی اور صحیح ابن حبان دی اندر 3113 نمبر روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب اسرا قبرستان دی اندر اس میت نے جایا گیا ہے نا قبر دی اندر اتاریا گیا ہے نا ہر کوئی مٹی پیا پاندا ہے اپنا بھی مٹی پاندا ہے بیگانہ بھی مٹی پاندا ہے نا یہ مٹی پا کر کے دعا کر کے نا اتھو جا رہے نے اللہ دے نبی نے فرمایا سینہ دفنان تو بعد فرمایا دے واسطے استغفار کرو اللہ کو سوال کرو نا یہ ثابت قدمی دا انہیں تسی پیچھا لوٹنا ہے نا یہ سوال کیتا جائے گا منکر نکیر آ جان گے اور آ کر کے سوال کرن گے نا مر رب کا تیرا رب کون ہے من نبی ہوگا تیرا نبی کون ہے ما دین ہوگا تیرا دین کی ہے جڑا بندہ اللہ دا ہو کے زندگی گزار دینا رب نو رب مان کے زندگی گزار دینا اسے جواب دے گا وہ بندہ جن نے من مانی کی ہے نا جن نے غفلت کے اندر زندگی گزاری ہے نا فرشتہ پوچھے گا مر رب ہوگا تیرا رب کون ہے یہ آکے گا ہاں حالات ری مینوں تے پتہ ہی کوئی نہیں من نبی ہوگا تیرا نبی کون ہے یہ ادوں بھی بولے گا ہاں ہاں لا ادری مینوں تے پتہ ہی کوئی نہیں نا ماں دین ہوگا تیرا دین کی ہے وہ تو بھی بولے گا ہاں ہاں لا ادری مینوں تے پتہ ہی کوئی نہیں حدیث سے الفاظ موجود فرشتہ بول کے آکھے گا ما دریتا ولا تلیتا تو ہوش نہیں کیتا تینوں فکر نہیں نہ تو جانیا تے نہ تو پڑھیا اللہ دے نبی نے فرمایا اینو اس طرح ایک پرز ماری جاندی ہے لوہے دی پرز ماری جاندی ہے او دے نتیجے دی اندر اے مٹی نال مٹی ہو جاندا اور فرمایا اس پرز نو اگر جنوں انسان مل کر کے بھی اٹھانا چاہن انہوں اٹھا نہیں سکتے اللہ قبر دے عذاب کو محفوظ فرمائے اے سوال ہونے نے میرے بھائیوں وہ دی تیاری کر لئیے ہن موقع ہن اگر تیاری کر لئیے تے نجات ہی نجات ہے تے جڑا بندہ پرواہ نہیں نہ کردا وہ دی دنیا بھی بگڑ جایا کر دی ہے وہ دی آخرت بھی بگڑ جایا کر دی اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اینوں دفنا کر کے اس طرح واپس لوٹ دینے نا کانت الصلاۃ عند رأسہ نماز اے دے سر ولے کھڑی ہو جاندی ہے روزہ اے دے سجے پاسے کھڑا ہو جاندے زکات اے دے کھبے پاسے کھڑی ہو جاندی ہے اور اسی طرح نیکی دے کم صدقہ ہے صلہ ہے لوگاں دے نال اچھا سلوک ہے اے دے پیراں ولے کھڑے ہو جاندے نے اور اے دے نزدیک بھی عذاب نو نہیں آنے دیندے اور فرمایا سورۃ تبارک ہی المانیۃ من عذاب القبر رات سمن تو پہلے جڑا بندہ سورہ الملک دی تلاوت کردا ہے نا کہن والے نے خطیبانہ انداز نال کہتا کہ جویں ایک مرغی اپنے بچیاں نو پراں وچ لپیٹ لیندی ہے نا اس طرح لپیٹ لے گی اور یہ بندہ قبر دے عذاب تو محفوظ ہو جائے گا
تو میرے بھائیوں آج تو نیت بنیے نماز کی پابندی کریے اگر استطاعت زکات ادا کریے صلہ رحمی ایک دوسرے دے نال اچھا سلوک کریے ان کماں نو اختیار کریے جڑے قبر دے عذاب تو نجات دا باعث نے اور ان کماں تو توبہ کریے غیبت تو توبہ کریے چغلی تو توبہ کریے آکڑا چھڑ دئیے تکبر نہ کریے اور ان چیزاں تو بچیے جو میرے اور تیرے واسطے قبر دی اندر وحشت دا باعث نے عذاب دا باعث نے سزا دا باعث نے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ علی احسانہ والشکر له على توفیقه وامتنانه أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه أما بعد فأعوذ بالله من الشيطان فإنه عدو للإنسان. اللہ نے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ایک پیارے صحابی نے کندھے تے ہاتھ رکھیا اور کندھے تو پکڑ کے فرماتے ہیں کن فی الدنیا کأنک غریب او عابر السبیل. یہ زندگی مسافر خانہ ہے تو اتھے مسافر بن کے زندگی گزار. وہ صحابی پھر جتنی زندگی زندہ رہے ہے وہ کہتے ہیں کہ میں آکھا کرتا سی اذا اصبحت فلا تنتظر المساء. صبح دا وقت ہوئے شام دیا اڑیکا نہ رکھیا کر. وَإِذَا أَمْسَيْتَ جدو شام دا وقت ہوئے فلا تنتظر الصباح. صبح دیا اڑیکا نہ رکھیا کر. کتنے ہی صبح دے وقت شام دیا اڑیکا لان والے انہوں نے شام خبری اندھیریاں کچھ دیکھنے پیدا دی. تو میرے بھائی یہ زندگی عارضی ہے, یہ اللہ نے نظام عارضی بڑھایا. ایک تے اے ساڑے کرنے جنہوں نے اسی بڑا ہی سنبھالنے ہیں تے صدیاں رہن والا گھر وہ خبر والا گھر ہے جتھے اندھیرا بڑے وحشت بڑی ہے تنہائی بڑی ہے عذاب بڑے. ہن موقع اسی عذاب کو بچن واسطے کوشش کر سکتے ہیں. ہمت بھی ہے طاقت بھی ہے تے کوشش کریے ان کماں نو اختیار کریے جڑے قبر دے عذاب تو نجات دا ذریعہ ہے اور جنہاں دی وجہ تو قبر وچ عذاب ہوندا ہے انہاں تو بچ کر کے تے قبر دے عذاب تو اسی بچن دا سامان میرے بھائی کر سکتے ہیں. دعا کریے اللہ جتنے بھی احباب موجود نے تیاری کرنے دی اللہ توفیق عطا فرما. جو غفلت دا شکار نے اللہ سی دنیا میں پہنے ہیں نا دنیا دے معاملات میں پہنے ہیں فکر ہی نہیں رہتی یاد نہیں رہتا. اللہ سنے اس فکر کو تازہ کرنے دی توفیق عطا فرما تیاری کرنے دی توفیق عطا فرما. جانا تے سارے نہیں ہے نا اللہ اس قبر دے عذاب کو بچن واسطے سانو کوشش کرنے دی توفیق عطا فرما. جب تک رکھنا ایمان دی حالت دی اندر رکھنا اور جدوں بھی بلانا ایمان دی خوبصورت کیفیت دی اندر بلانا. اللہ پریشانہ دی پریشانی دور فرما تنہالا دی تنگیاں دور فرما مقروضہ کو گرزے اتارنے دی توفیق عطا فرما. ہسپتال میں گھر میں جتنے بھی مسلمان بیمار ہیں اللہ کامل عاجلہ شفا عطا فرما. ملک پاکستان دی حفاظت فرما ایدی سرحدہ دی حفاظت فرما اور جو ظاہر دی اندر مغمور نے ایدی حفاظت دی اندر اللہ انہوں نے گھر کاروبار مال و جان دی اندر برکتہ عطا فرما. جنہوں نے اولادہ دیتی ہیں ماپیاں دے فرما بردار بڑا اکھاں دی ٹھنڈک بڑا متقین دا امام بڑا. جنہوں نے اولادہ نہیں دیتی ہیں گھر دی اندر انہوں نے رونق عطا فرما اکھاں دی ٹھنڈک بڑھن والی متقین دا امام
بچیاں اپنے گھر جا چکی نے اللہ انہوں نے اپنے گھر کے اندر سکھ سکون نصیب فرما اور جڑے پریشان نے بچیاں جوان نے اللہ مناسب رشتیاں دے اہتمام دے اندر آسانیاں فرما زندگی دیاں لکھاں ضرورتاں میرے مالک بن منگیاں پوریاں فرما بن منگیاں پوریاں فرما اللہم احینا ما كانت الحیات خیرا لنا وتوفنا ما كانت الوفاة خیرا لنا اللہ جدو میں بلانا زبان کے کلمہ لا الہ الا